الله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا کس سے مانگے کہاں جائے کس سے کہے اور دنیا میں حاجت روا کون ہے سب کو دیتا ہے تو سب کا داتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے کون مقبول ہے کون مردود ہے کیا خبر تجھ کو کیا معلوم ہے جب کھلیں گے کل اعمال میزان پر تب پتہ چلے گا کھوٹا کھرا کون ہے اللہ پاک دی حمد و صلاۃ و بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المذنبین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات و اقدس و اطہر و اللہ بلا واسطے صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں اج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر جدی اندر تسی میں حاضر ہوئے ہاں رمضان المبارک دا آخری خطبہ جمعۃ المبارک ہے دعا کرو اللہ پورا رمضان گزرتا جا رہا ہے اللہ جی میں عبادت کرن دا حق سی ایویں عبادت نہیں کر سکے جی میں روزے رکھن دا حق سی ایویں روزے نہیں رکھ سکے اے اللہ اے شاہا ساڑیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول فرما کے سانو جنت اعلیٰ مقام عطا فرما دے اے اللہ تیرے نبی نے فرمایا ہے بد نصیب ہے وہ بندہ جڑا رمضان المبارک دا مہینہ پاندا ہے تے اپنے گناہاں دی بخشش نہیں کرتا اے اللہ اسی تیرے سامنے کھڑے ہاں تیرے سامنے بیٹھے ہاں دامن پھیلائے ہوئے ہیں اے اللہ تو ساڈے وال نہ ویکھ تو اپنی رحمت وال ویکھ کے سانو معاف فرما دے اے اللہ ساڈے سب دے اج دا جمعہ بھی سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما حضرات محترم اشتہارات کے ذریعے اور ویسے اعلان ہو چکی ہے کہ آج دا خطبہ جمعۃ المبارک جہنم سے آزادی مگر کیسے ہر انسان چاہتا ہے میں جہنم تو بچ جاواں اگ چو بچ جاواں اج روزے رکھنے تاکہ اللہ اج سانو گرمی جری برداشت جہنم دی اگ برداشت نہیں اے اللہ اسی نمازہ تا پڑھ دے ہاں کہ تیری جہنم تو بچ جائیے
صدقہ خیرات کرتے ہاں تے جہنم تو بچ جائیے، صلہ رحمی کرنے ہاں جہنم تو بچ جائیے، اور حج کرتے ہاں اللہ ساڑے گناہ معاف کرے اللہ تاکہ تو سانو جہنم تو بچا چڑے۔ تو آئیے ہر انسان دی خواہش ہے کہ میں جہنم تو بچ جاواں، تو آئیے آج میں تیاڈے سامنے چند اعمال رکھنا چاہنا، جڑا بندہ ان اعمال نو اپنا لے گا وہ جہنم تو بچ جائے گا۔ میرے بھائیوں، بزرگوں، سننے والی ماں بہنوں، اے جہنم کوئی عام معاملہ نہیں ہے۔ جہنم دے اندر جدو جہنمی جان گے، اللہ پاک جہنم دے اندر جسم جرا دے گا، اتنا بڑا دے گا کہ اے جرے کانے تے کندھے دے درمیان جرا فاصلہ ہوئے گا 70 سال دی مسافت جنہ ہوئے گا، اتنا لمبا کندھا اللہ بنا چھڑے گا۔ بڑے بڑے جسم بن کے جہنم دے اندر جلدے ہون گے، اللہ محفوظ فرمائے۔ اور آئیے کل قیامت دا دن ہوئے گا، جہنم نو 700 لگام پہنائی گئی ہوگی، اور بلکہ 70,000 لگام پہنائی گئی ہوگی، اور ایک لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا۔ 70,000 نو 70,000 نہ ضرب دئیے تے 4 ارب 90 کروڑ فرشتیاں نے جہنم نو پکڑیا ہوئے گا۔ جہنم پھر بھی ہانکے گی کہ لیاؤ متکبر میں انہاں نو حرب کر جاواں، لیاؤ باغیاں نو میں انہاں نو حرب کر جاواں، لیاؤ دنیا دے اندر سرکشاں نو میں حرب کر جاواں۔ جہنم اتنی تیز ہوئے گی میرے بھائیوں بزرگوں، جرا جہنم تو بچا لیا گیا، جنت دا داخلہ مل گیا، کامیابی ہو ہے، کامرانی ہو ہے۔ آئیے مالک کائنات دے قرآن تے غور کیجئے، 3 سپارہ سورۃ النبا، اور اللہ پاک نے اس کے اندر کی فرمایا ہے؟ مالک کائنات نے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابثین فیہا احقابا ان جہنم کانت مرصادا۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے، اور لوگوں جہنم جریے اے دقات لگا کے بیٹھی ہے کہ آن متکبر تے میں حرب کر جاواں، جہنم دالا کے بیٹھی ہے آن بے نماز تے میں انہاں نو حرب کر جاواں، آن رب دے باغی تے سرکش تے متکبر میں انہاں نو حرب کر جاواں، جہنم دے گاتھ لگا کے بیٹھی ہے آمن جناب دنیا دے اندر سرکشیاں کرنے والے میں انہاں نو حرب کر جاواں۔ ان جہنم کانت مرصادا للطاغین مآبا۔ اللہ فرماتے نے جہنم سرکشاں واسطے ٹھکانہ ہوئے گا، باغیاں واسطے ٹھکانہ ہوئے گا، یتیمہ دا مال کھان والے واسطے ٹھکانہ ہوئے گا۔ اللہ میری توبہ فرمایا لابثین فیہا احقابا، اوتھے جہنم دے اندر کئی حکم رہنا پائے گا۔ ایک حکم 70 سال دا ہوندے، ایک حکم 70 جناب 80 سال دا ایک حکم ہے۔ اللہ پاک نے تھے قرآن مجید دے اندر احقاب دا لفظ بولے آوے، یعنی کئی 100 سال انہوں جہنم چے رہنا پائے گا۔ اللہ میری توبہ، اور لوگوں کائنات اندر بسنے والوں باغیاں واسطے سرکشاں واسطے اللہ پاک نے جہنم نو رکھ دیتا ہے نا۔ مالک کائنات نے فرمایا فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔
فاز، فرمایا جنوں جہنم تو بچا لیا گیا، جنت دا داخلہ مل گیا، وہی کامیاب ہے، وہی کامران ہے۔ آج ساری دنیا دے اندر اسی آنے او کامیاب ہے جدے کو گڈیاں نے، او کامیاب ہے جدے کو بنگلے نے، او کامیاب ہے جدے کو جناب دنیا دیا دولتہ نے، او کامیاب ہے اسی اونوں کامیاب سمجھنے آ جدے کو بینک بیلنس نے۔ کائنات کے لوگوں ایدے کو بینک بیلنس بھی نے، دولتہ بھی نے، شہرتہ بھی نے، گڈیاں بھی نے، کوٹھیاں بھی نے، اگر اللہ پاک نے اینو جہنم تو نہ بچایا، سب تو بدترین انسان ہے۔ اور ایک او بندہ جرا کانیاں دی کوٹھری اندر گزارا کرنے والے، اور اگر وہ جہنم تو بچ گیا تے سب تو بڑی کامیابی ہے، سب تو بڑی کامیابی کامرانی یہ ہے۔ اللہ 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 اور لوگوں کائنات اندر بسنے والوں، جہنم جہنم دے بارے مالک کائنات نے فرمایا ہے نا، اور لوگوں جرا جہنمیاں نو پانی ملے گا نا، اللہ پاک نے اودا بھی تذکرہ فرمایا، لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا۔ اللہ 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 فرمایا ایسا پانی ملے گا جدا ذائقہ ہی نہیں ہوئے گا، ایسا پانی ملے گا جرا جناب کھولتا ہوا پانی ہوئے گا۔ اللہ میری توبہ، نبی پاک نے فرمایا جہنمی جدو پانی پین گے نا، اینا دا پی بتانو، اینا دا ایک گھٹ جدو پین گے جیڑا کھولتا ہوا پانی ہوئے گا، جدو ایسرا پرے ہونٹا دے کول لے کے جان گے، ہونٹ پانی دی تپش دے نال جو پھل جان گے۔ اللہ میری توبہ، فرمایا جی میں اونٹا دے ہونٹ ہوندے نے، اور فرمایا جہنم دے اندر انہاں نو پانی پینا پئے گا، ایک گھٹ پین گے اندر دیاں ساریاں تریاں گل کے پخانے دے راز تو باہر آ جان گیا۔ اللہ میری توبہ، گلا کھچن دیا ذرا تیز کرو۔ اللہ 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 مالک کائنات نے فرمایا لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا۔ فرمایا اوتھے کھولدا ہویا پانی ملے گا، اور جڑا کھانا ملے گا اللہ نے اودا بھی نقشہ کھچیا ہے۔ فرمایا ان شجرۃ الزقوم طعام العظیم، گنہگاراں دا کھانا جڑا ہوئے گا نا، او تھوڑ دے درخت دا ہوئے گا، ایڈا کورا ہوئے گا، ایڈا جناب کورا ہوئے گا، او پین گے کھان کے کھانا تے جناب جہنمیاں دا پیپ انہاں نو کھانا دیتا جائے گا۔ اللہ میری توبہ، آؤ لوگوں کائنات اندر بسنے والوں جہنم تو بچ جائیے۔ اللہ فرما دینے نا جہنمیاں نو پکڑیا جائے گا، خذو فغلو ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکو۔ فرمایا پکڑ لو جکڑ لو، 70 زنجیرہ دے اندر انہاں بےایماناں نو جکڑ دیتا جائے گا اور جہنم دے اندر پھینک دیتا جائے گا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اور لوگوں کائنات اندر بسنے والوں، اللہ پاک نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، مجرمان علیحدہ کر دیتا جائے گا، مجرم علیحدہ ہو جاؤ، مجرم علیحدہ ہو جاؤ، انہاں مجرمان علیحدہ کر دیتا جائے گا اور جہنم دا داخلہ مل جائے گا۔ اللہ میری توبہ، اور جہنم دی آگ دی تپش کی دی ہوئے گی اے جری جہاں دنیا دی آگ ہے، ایک حصہ تیز ہے،
اے تو 70 گنا زیادہ جہنم دی آگ تیز ہے۔ اللہ میری توبہ وقود الناس والحجارہ، فرمایا جہنم دے اندر اندر ہونگے لوگ ہونگے پتھر ہونگے، جویں جویں لوگانوں سٹیا جائے گا اوے اوے جہنم برکائی جائے گی۔ اللہ میری توبہ، اس وجہ تو آؤ لوگو جہنم تو پناہ مگیا کرو، جہنم دے کھولو معتراف توبہ مگیا کرو، جہنم دے کھولو اللہ دے کھولو دعا کریا کرو۔ اللہ سونیا سانو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرمائے۔ اللہ اللہ اللہ، اور اللہ دے نبی علیہ السلام صحابہ تابعین محدثین جہنم تو کنا ڈریا کر دے۔ ایک دن نہ میرے پاک پیغمبر رات دا ٹائم ہے تے تہجد پہ پڑھ دینے، رات دی نماز پڑھ دینے تے پڑھ دیا ایت نو پڑھیا وَإِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ دے نبی علیہ السلام نے اس آیت رو پڑھیا، ایدہ مانا کیے اے اللہ سونیا اے تیرے بندے نے اگر انہوں عذاب دے تے بندے تے تیرے ہی نے، اگر تو معاف کر دے تے تینوں پوچھن والا کوئی نہیں۔ میرے نبی نے جناب قیام اندر بھی کوئی دعا پڑھ دے رہے نے، رکوع دے اندر گئے نے تے کوئی آندے رہے نے اے اللہ سونیا اے بندے تے تیرے ہی نے، اللہ میری امت، اللہ میری امت، اللہ میری امت۔ ثم بکا، اللہ دے نبی روئی جاندے نے ہائے اللہ میری امت، اگر اللہ انہوں عذاب دے وے تے بندے تے تیرے ہی نے، اگر معاف کر دے تینوں پوچھن والا کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، اللہ دے نبی اینا روئے نے کائنات دے لوگوں کا سمجھ اندر آنے والو اندہ گرد دیو پھاسیو، میرے نبی روئی جاندے نے، آسمان تو رب نوی ترس آگیا ہے۔ اللہ پاک نے نبی پاک دے کول جبریل نو پیجے ہے، جبریل جانا میرے نبی نو پوچھ گیا ماں یبکی کا، سونیا کیوں روندے جے، سونیا کیوں روندے جے۔ اللہ دے نبی علیہ السلام ساری رات ہی روندے رہے نے، اور کدی خاطر تیری میری خاطر روندے رہے نے، اور جا جا کے سونا تے گھاروں میں رویا، امت دی خاطر پریشان ہویا۔ اللہ اللہ اللہ، میرے نبی روئی جاندے نے تے جبریل آگے آندے نے، سونیا محبوبہ مینوں اللہ نے بھیجے ہے، اللہ نو تے پتہ ہی ہے نا میرا محبوب کیوں پیا روندا ہے۔ اللہ پاک نے اپنے نبی دی امت نو دسنا سی نا کہ تہاڈا نبی میرا نبی تہاڈی خاطر کیویں روندا نے آوے۔ اللہ اللہ اللہ، اللہ دے نبی علیہ السلام دے کول جدوں جبریل آندے نے نہ پوچھدے نے کیوں روندے نے، اللہ دے نبی فرماندے نے اللہم امتی، اللہم امتی، اے اللہ میری امت، اے اللہ میری امت۔ اللہ دے نبی علیہ السلام دے کولو جبریل اللہ دے کول جاندے نے، سونیا تہاڈا نبی تے امت غم چ پیا روندا ہے۔ اللہ دے نبی علیہ السلام دے کول اللہ پاک نے جبریل نو بھیجیا ہے، فرمایا سونیا میرے نبی نو کہہ دے سنرضی کا ولا نسوگا، تہاڈی امت دی خاطر تہانوں راضی کر چھڈاں گے، ناراض نہیں کراں گے۔ اللہ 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 اللہ، نبی دا حوصلہ وہ گالیاں سن کر مسکراندا رہیا۔ اللہ اللہ، کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے
وچ کدی کلے جا کے روندے نگاراں دے وچ او کتنا احساس ہے سی او کتنا احساس ہے سی امت دا پیر نو ساری عمری او رب نو منیدا گیا اللہ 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 دے نبی امت دی خاطر روندے رہے اللہ میری امت نو عذاب تو بچا لے لیکن افسوس دی بات ہے میرا نبی اس امت واسطے روندا رہا ہے اللہ میری امت نو عذاب نہ دیوی اج جو ہوئی امت نبی دی امت گانے سندی نظر آندی ہے اے وہ نبی دی امت رب دیاں بغاوتاں کردی نظر آندی ہے اے نبی دی امت نبی دی نام فرمانیاں کردی نظر آندی ہے ڈنڈیاں ماردی نظر آندی ہے ہیرا پھیریاں کردی نظر آ رہی ہے کائنات دے لوگو میرا پیغمبر اس امت واسطے روندا رہا ہے اے امت آج ہر گناہ دے اندر سب تو اگے ہوندی ہے زنا دیکھو تے امت کردی نظر آ رہی ہے شراباں ویکھو شراباں پیندی نظر آ رہی ہے جوے تے وڈیرے بھی بزرگ بھی نوجوان بھی جوا کھیلتے نظر آ رہے نے کدے کلباں دے اندر کدے سیرمیاں دے اندر کدے کرکٹر کھیلتے نظر آ رہے نے او میرا پیغمبر اس امت دی خاطر تے روندا رہا ہے اس امت نے نمازاں بھی بھلا دتی اس امت نے جناب دنیا دے اندر قرآن پڑھنا بھی بھلا دیتا رب دیاں بغاوتاں تے لگ گئے تائی تے اللہ نے زلزلے بھیجے تائی اللہ نے سیلاب بھیجیا تائی کرونا جیسی بیماری آئی مسلمانوں ٹس تو مس نہیں ہوندے کیوں نہیں ہوندے کیوں کہ اللہ دا ڈر بھل گیا ہے جہنم دا ڈر کوئی نہیں رہا آؤ اللہ پاک دا قرآن کی بیان فرما رہے ہیں اِلَّا جہنم کانت مرصادا اور لوگوں جہنم گاد لگا کے بیٹھی ہے آن باغی میں حرم کر جاوا آن بے نماز میں حرم کر جاوا آخری جمعہ رمضان دا ہے میں سوچنا کہ تیاڈی میں رمک جاری کر دیوا تیاڈا زیر کھول دیوا جہنم تو بچ جاؤ جہنم دار دی پئی ہے کہ آن باغی تے میں انہاں نو عرب کر جاوا اج کرونا دی لپیٹ دے اندر کئی مسلمان بھی آ گئے کئی ہندو بھی آئے کئی کافر بھی آئے کئی یہودی بھی آئے کئی عیسائی بھی آئے نے لیکن مسلمان ٹس تو مس نہیں ہوئے غیر مسلم اذانہ کہنیاں شروع کر دیتیاں نے غیر مسلمان نے مسجداں کھول دیتیاں نے غیر مسلمان نے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے غیر مسلمان نے اپنے رب نو پکارنا شروع کر دیتا وے لیکن آج دا مسلمان پھر بھی ٹس تو مس نہیں ہوندا آؤ لوگوں میرا پیغمبر اللہ اپنی امت واسطے اللہ میری قوم نو جہنم چ نہ بھیجی جہنم تو میرے نبی ڈر دے رہے اور لوگوں اللہ دے نبی علیہ السلام دے داری دے میں بال کچھ سفید ہو گئے اس طرح کان پٹیاں تو بھی سفید ہو گئے اللہ دے نبی علیہ السلام نو سیاہ باندھے نے سونیا لگدا وڈیرے ہو گئے ہو لگدا بڈھے ہو گئے ہو اللہ دے نبی فرماندے نے او میرے صحابہ مینوں سورت ہود نے بڈھیاں کر دیتا وے مینوں سورت المرسلات نے بڈھیاں کر دیتا وے مینوں سورت التکویر نے بڈھیاں کر دیتا وے جدے اندر قیامت دیاں ہون لکھیاں نے نا اب دیکھو نا اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا الشمس كورت واذا النجوم انكدرت
كُتِبَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ۔ اللہ پاک نے فرمایا جنہوں سورج نو لپیٹ دیتا جائے گا، سمندر اندر آگ لگا دیتی جائے گی، ستارے بے نور ہو جان گے، زمین دی کھلوں دیر دیتی جائے گی، وہ تو لوگ برہنہ ہون گے، ننگے مرد ننگیاں عورتاں ہون گیا، میرے نبی قیامت دیا ہون لگیاں پر کے رویا کر دے۔ آپ فرمان دے انہا صورتہ نے منوں بڑھیاں کر دیتا ہے۔ اللہ اللہ اللہ، اور لوگوں میرے نبی دے یار بھی رویا کر دے۔ اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اس قرآن دی آیت رو پڑھیا، وَفَمَنَّ اللَّهُ عَلَيْنَا وَوَقَانَا عَذَابَ السُّمُومِ۔ اللہ اے اللہ فرمایا فمن اللہ علینا، اے اللہ تو ساڑھے تے احسان کر چڑیا، وَوَقَانَا عَذَابَ السَّمُومِ، اے اللہ لو والی اگ تو سانو بچا لیا۔ تے اماں جی روئی جاندیاں نے، روئی جاندیاں نے، اے اللہ اگر تو نہ بچاندا اسی کلمہ نہ پڑھ دے، اگر تسی توفیق نہ دیں دے اسی نبی دے مرید نہ بندے، اے اللہ آج تو بچا لے۔ اللہ سونے آنالے میرے نبی جہنم، میرے نبی دی بیوی اماں جی عائشہ جہنم نو یاد کر کے روئی جاندی ہے۔ اللہ تیرا احسان ہے ساڑھے تے، تو سانو ہول دی ہوئی آگ تو بچا لے ہے۔ اللہ اللہ اللہ، اور میری اماں بہنوں کیا تسی بھی کدی رویاں جے قرآن پڑھ کے، کیا جہنم دی تپش نو یاد کر کے رویاں ہو؟ کدی تیانو دنیا دے اندر دنیا دی رنگ رنگینیاں تو رو پہندیاں جے، خرچہ نہ ملے تے رو پہندیاں جے، باخامد گل نہ سنے تے رو پہندیاں جے، کاش کے جہنم دی آگ نو یاد کر کے بھی رو لیا کرو۔ اللہ اللہ اللہ، اے میرے نبی دا یاد ہے، انہوں حضرت عمر بن خطاب آندے نے رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن سورۃ الطور پہ پڑھ دینے تے پڑھ دیا اس آیت پہنچے، ان عذاب ربی کا لواقع، تے بے شک تیرے رب دا عذاب اللہ دا واقع ہون والا ہے، اللہ دا عذاب آن والا ہے۔ حضرت عمر روئی جاندے نے، روئی جاندے نے، کائنات دے لوگو حضرت عمر دیاں تے ہجگیاں بج گئیاں۔ حضرت عبد بن شداد آندے نے ایک دن حضرت عمر بن خطاب نماز پہ پڑھاندے نے، نماز پڑھاندیاں سورۃ یوسف شروع کر لئیے، فجر دی نماز ہے تے پڑھدے جا رہے نے، جدو اس آیت تے پہنچے انما اشکو بسی وحزنی للہ، انما اشکو بسی وحزنی للہ۔ اللہ حضرت یعقوب داؤد درد مانا الفال، اللہ میرے شکوے بھی تیرے اگے، میریاں بے قراریاں بھی تیرے اگے، اللہ میرا رونا تے توڑا بھی تیرے اگے، اللہ میرا یوسف میرا بنیامین۔ حضرت عمر بن خطاب روئی جاندے نے کہ ایتے تے نبیاں دی بھی جان نہیں، نبی بھی پریشان نے۔ اللہ اللہ اللہ، آؤ لوگو جہنم تو بچ جائیے۔ نبی پاک دے یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس طرح لوہار دی پٹھی دے کونوں دی گزر دینے، لویا تپا رہا ہے، پٹھی چلا رہا ہے، تے جناب پٹھی نو بے کہ عبداللہ بن مسعود روئی جاندے نے، اے اللہ اے پٹھی دی آگ نہیں میں کی جاندی، جہنم دی آگ تے
دے تو 70 گنا تیز ہے۔ اللہ میں عبداللہ بن مسعود نو بچا لئی۔ اور لوگوں دنیا دی اگ وے کے میرے نبی دا یار روئی جاندا ہے، تینوں رون کیوں نہیں آندا؟ میرے نبی دا ایک یار ہے، ادا نام ربی بن خیثم ہے، تابعین میرے نبی دی امت دا یار ہے۔ کائنات دے لوگوں میرے نبی دا امتی ہے۔ تابعی انہوں آندے نے جنہیں صحابی نو میں کیا ہے، حضرت ربی بن خیثم رحمہ اللہ تعالی انج فرات دے کنارے تے جا رہے نے، اوتے جناب پٹھیاں پہ چل دیاں نے اگ دیاں، جنہوں پٹھیاں نو میں کیا تے بے ہوش ہو کے زمین تے ڈگ جاندے نے۔ جناب حضرت عبداللہ بن مسعود بھی نال نے رضی اللہ تعالیٰ نو، صبح تو لگ کے ظہر تک انہاں نو ہوش دوار دے رہے نے، انہاں نو ہوش نہیں آیا۔ پھر جناب جس وقت ہوش آیا آکیا ربی تینو کی ہو گیا ہے، کیوں میں بے ہوش ہو کے جانا ہے؟ اندر لوگوں میں سوچنا وا اے جہنم دی اے دنیا دیاں پٹھیاں نہیں ویکھیاں جاندیاں، جب مینوں جہنم چے جانا پہ گیا میں جہنم تے میرا کی عالم ہوئے گا؟ اللہ اللہ اللہ۔ لوگوں میرے نبی دے یار روندے رہے، میرے نبی دے یارا دے یار روندے رہے، تینوں مینوں رون نہیں آندا؟ کچھ اس کی بھی خبر ہے تجھ کو، وہ سوز جہنم کیا ہوگا؟ کچھ اس کی بھی خبر ہے تجھ کو، وہ سوز جہنم کیا ہوگا؟ جب ڈور گلے کا گھگرے گا، جب گور گلے کا گھگرو گلے کا بولے گا، سانس کا ڈور ٹوٹے گا۔ جس آگ کا ایندھن ہے انسان، اس آگ کا عالم کیا ہوگا؟ اللہ واللہ اللہ۔ یہ جسم گواہی خود دے گا، ہر حصہ بدن کا بولے گا، خاموش زبان ہو جائے گی، اس وقت کا عالم کیا ہوگا؟ ایک بار اگر خطا ہو جائے، ایک بار اگر خطا ہو جائے، 100 باری رب کو توبہ کر، ہر جا 100 باری رب کے توبہ کر۔ ایک آنسو یہاں کا بہتر ہے، اس دن رونے کا عالم کیا ہوگا؟ یہ حال زبیر دنیا کا، یہ حال زبیر دنیا کا، اس وقت کا عالم کیا ہوگا؟ آج دنیا دے اندر کوئی نہیں پوچھدا کل قیامت عالم کی ہوئے گا۔ اللہ اللہ اللہ۔ اور لوگوں جہنم تو بچ جائیے، جہنم تو بچ جائیے۔ میرے نبی دا یار، اللہ دے نبی دا صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو ایک دن قرآن پڑھ دے رہے، قرآن پڑھ دیا اس آیت پہنچے، اللہ اللہ اللہ، افیزو علینا من الماء مما رزقکم اللہ۔ جہنمیاں دا گرگرانا، جہنمی گرگران گے، جہنمی رون گے تے کیا کر گے؟ او جنتیوں نوابو، کوئی بچیا ٹکیا کوئی سانو رزق ہی دے چھڑو، کوئی بچیا ٹکیا کوئی پھل دا ٹکرائی دے چھڑو، کوئی پانی دا چھٹائی ساڑے تے پا چھڑو۔ حضرت عبداللہ بن عمر اے جہنمیاں دا گرگرانا پریا قرآن اندر روئی جاندے نے، روئی جاندے نے۔ اے اللہ اس وقت کی عالم ہوئے گا جنہوں جہنم چے جانا پہ گیا؟ اے اللہ کہ سانو
جہنم تو محفوظ فرما لئی۔ حضرت عبداللہ بن عمر روئی جاندے نے اللہ اللہ اللہ، آؤ لوگوں کائنات اندر بسنے والو، میرے نبی دا ایک امتی ہے، امتی دے اندر تابعی ہے، انہاں حضرت سفیان ثوری نے رحمہ اللہ بہت بڑے محدث گزرے نے۔ ایک دن نا قرآن دی سورت پڑھی عشاء ٹائم، اذا الشمس کفرت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت، فرمایا اذا الشمس کفرت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت۔ قرآن پڑھ دے جاندے نے روئی جاندے نے روئی جاندے نے، عشاء دی نماز جب رون لگے پوری رات روندے رہے۔ اللہ ادو جہنم دا کی عالم ہوئے گا جدو معاشر دا دن بپا ہوگا، نہ بیٹا باپ کا ہوگا، نہ بہن مشیرہ بائی کی ہوگی، وہ ایک کیسا دن ہوگا ہر کوئی نفسی نفسی پکار رہا ہوگا۔ اللہ اس دن عالم کی ہوئے گا، روئی جاندے نے روئی جاندے نے۔ حضرت سفیان ثوری رحمہ اللہ اینا روئے نے ساری رات روندی ہیں کٹ دیتی ہے۔ اللہ سانو جہنم تو بچا لے، نیک لوگ جہنم نو یاد کر کے رویا کر دے۔ میرے ویرہ تو بھی رویا کر، میری ماں بہن تو بھی رویا کر۔ صبح دا وقت ہویا ہے تے پیشاب کروا سے گئے نے، کان یبول الدم، پیشاب دی جگہ تے خون پہ بہ رہا ہے۔ پوچھیا بے ہوش ہو کے ڈگ پئے سفیان ثوری رحمہ اللہ نو، شاگرد نا استاد جی کی گل ہے؟ اللہ اللہ، حضرت سفیان ثوری آندے نے آ پترا رات دا جہنم تو ڈریے نہ لگیا ہے، پیشاب دی جگہ تے خون پہ بہ رہا ہے۔ اللہ اللہ اللہ، اینا اثر لیندے جہنم دی تپش دا۔ اور لوگو آؤ جہنم تو بچ جائیے، جہنم دے اندروں بچن دے نبی پاک نے اسباب بھی دس دیتے رہے۔ جہنم تو آزادی مگر کیسے؟ آؤ ہن میں چندہ مال دسا اس جہنم تو بچنا کیویں آ۔ سب تو پہلا عمل جیرا بندہ توحید نو اپنا لیندا ہے، پکا سچا موحد بن جاندا ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی 29 نمبر حدیث ہے، فرمایا من شاہدہ اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا رسول اللہ حرم اللہ علیہ النار۔ فرمایا لوگو جس بندے نے سچے دل نال گواہی دیتی اللہ تو علاوہ کوئی معبود نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی اولادہ دین والا نہیں، اللہ تو علاوہ کوئی داتا نہیں، اللہ تو علاوہ کوئی رزق دین والا نہیں۔ اور لوگوں رزق کون دیندہ ہے؟ اللہ دیندہ ہے۔ اے عقیدہ رکھ دے ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیراں کولوں کیوں مانگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا، تو غیراں کولوں کیوں مانگنا ہے؟ جویں بندیا تیرا سر ایک ہے، ایویں رب کریم دا در ایک ہے۔ تیرے سر نو بھی رب نے بنایا، تو غیراں کولوں کیوں مانگنا ہے؟ اللہ شارگ تو نزدیک دسے، او دا
کوئی نہ جگت شریک سے اللہ کفوان احد کہلایا تو غیراں کولو کیوں منگنا ہے اللہ اللہ جیڑا بندہ سچے دل نہ رہندا ہے اللہ تو علاوہ کوئی داتا نہیں اللہ تو علاوہ کوئی رزق دینے والا نہیں اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اللہ دے بندے نے فرمایا ہے سچے دل نہ کہہ لے پھر رت پکارے ساری زندگی شرک نہ کرے ساری زندگی نبی پاک دی بات نو نہ چھڈے حرم اللہ علیہ النار اللہ اس بندے نو جہنم تو بچا لے گا اللہ اینو جہنم تو بری کر چھڑے گا کیڑا بندہ جڑا عقیدہ توحید رکھنے والا نہ اللہ دے نال کسے نو شریک ٹھہراندا ہے نہ نبی پاک دی ذات دے برابر کسے نو کھڑا کر دے اللہ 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 تو ود کے کہ اللہ تو ود کے کوئی دنیا دے اندر کوئی رزق دینے والا نہیں کوئی مشکلہ دور کرنے والا نہیں اوے آج اللہ نے تینو بن منگیا ہاتھ عطا فرمائے بن منگیا زبان عطا فرمائی بن منگیا پیٹ عطا فرمایا بن منگیا لتا عطا فرمایا بن منگیا تینو دنیا دی ہر نعمت عطا فرمائی اس دا در چھڑ کے گہرا تے در تے جانے اللہ اندہ تینو میں جہنم دا پالر بنا چھڑاں گا اور گہرا دا در چھڑ کے میرے بوئے تے آئے گا جنت دیا ہورا دا دلہا بنا چھڑاں گا یہ مقام ملے گا کدوں جدو بندہ توحید والا ہوئے گا پہلا سبب جہنم تو آزادی دا کیے توحید عقیدہ توحید اپنا لو اللہ اللہ آہن رب دے در تے آہن رب دے در تے سر نو جھکا کسے کم نہیں آنی تیری التجا آہن رب دے در تے سر نو جھکا کسے کم نہیں آنی تیری التجا اے بنگلے زمینہ اے گڈیاں نہ ہو سل اے جیبا نال کفن دے لگیاں نہ ہو سل تیرے بینک بیلنس تے کوٹھیاں کر سن نہ وفا کسے کم نہیں آنی تیری التجا اللہ اللہ پہلا سبب توحید ہے دوسرے نمبر تے جرا چاندہ جہنم تو آزادی مل جائے وہ اپنے دل اندر اخلاص رکھے کی رکھے اخلاص جیرا بھی عمل کرے اخلاص نہ کرے ریاکاری نہ کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری تے مسلم جے حدیث ہے تینہ بندیاں نو سب تو پہلا جہنم جے سٹیا جائے گا ایک عالم دین نو ایک مجاہد نو ایک سخی نو جرا سخافتہ گھنوالا تینہ دیاں نجتاں جنہوں ٹھیک نہیں ہون گیا اللہ جہنم جے سٹ چڑے گا اگر نجتاں خالص نے صحیح البخاری اندر حدیث ہے آمینہ دے در یتیم نے فرمایا لن یوافیا عبد یوم القیامہ یقول لا الہ الا اللہ یبتغی بیا وجہ اللہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جرا بندہ اللہ واسطے نیکیاں کر دے روزہ رکھ دے تے اللہ واسطے نمازہ پڑھ دے تے اللہ واسطے صدقہ خیرات کر دے تے اللہ واسطے حج کر دے تے اللہ واسطے ریاکاری نہیں کردا اخلاص نال عمل کر دے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا حرم اللہ علیہ النار اللہ اس بندے دے جہنم دی آگ حرام کر دیندے نے دوسرا بندہ اخلاص نہ عمل کرنے والا تیسرا بندہ
جہرا بندہ دعا کردہ ہے اللہ اس بندے نو بھی جہنم تو بری کر دیندے نے۔ اللہ نے اپنے بندیاں دیاں نشانیاں بیان فرمائیا کہ میرے بندے کیڑے ہوندے نے، رحمان دے پیارے کیڑے ہوندے نے، اللہ دے ولی کون ہوندے نے۔ اللہ نے فرمایا میرے ولی ہوندے نے جڑے جہنم تو پناہ منگ دے نے۔ اللہ دا قرآن فرمایا الذین یقولون ربنا صرف عذاب جہنم عذاب جہنم عذاب جہنم عذاب جہنم ان عذابها کان غراما۔ فرمایا جڑے رحمان دے بندے ہوندے نے، رحمان دے پیارے ہوندے نے، آندے اللہ سانو جہنم دی آگ تو محفوظ کر لے، جہنم بریاں لاکیاں والی ہے۔ اور نبی پاک نے فرمایا جڑا بندہ فجر تو بعد 3 دفعہ دعا کردہ ہے اللہم اجرنی من النار، اللہ منو آگ تو بچا لے، اللہ منو آگ تو بچا لے، اللہ منو آگ تو بچا لے۔ نبی پاک نے فرمایا کل قیامت دن اللہ انہوں ضرور جہنم تو بچا لے گا۔ تے جیرا بندہ 3 دفعہ دعا آندہ ہے اللہم انی اسألک الجنہ، اللہم انی اسألک الجنت الفردوس، اے اللہ میں تیرے کو سوال کرنا جنت دا۔ نبی پاک نے فرمایا جنت دا سوال کرنے والا بندہ اللہ اینو بھی ضرور جنت عطا فرما چڑے گا۔ پتہ چلیا قاسم مسجد باسیو کاموں کی توان والے ہو، مان توان والے ہو۔ اللہ دے نبی دا تیسرا وظیفہ جرا دسے ہے جہنم تو آزادی دو کیے دعا کریا کر اللہ سانو جہنم تو بچا لے۔ تورتے ہر ایک نہیں جانا ہے وہ کتنا خوش نصیب بندہ ہوئے گا جنہوں اللہ جہنم تو بچا لے گا۔ نہ تو پرینی نہ چاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا۔ آج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹا تو ہونا، جدو پتا ہے ہر ایک نے تر جانا پھر کادے لئی رونا دونا۔ اڈھی کدیا کبرا او بندیا اڈھی کدیا کبرا، ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا۔ جیرے پھول سویرے کھر دینے سب شامانو مرجا جاندے، تیرے وعدے دعوے بندیا 2 پل وچ روند مکا جاندے۔ تو مینو مکا، تو مینو مار مکا بندیا، تیرا دجا مت نائے سا بندیا۔ ایتھے جور امیر غریباں دے گل پیر لباس بھی نصیباں دے، جیرے کپڑے پائے ہوئے نی وہ بھی تیرے لینے نی لا بندیا۔ اس سادہ کوئی نہیں وسا بندیا۔ اللہ اللہ تو منہ وچوں رب رب کرنا ہے کدی من وچوں اپنے بھی کریا کر، جو لکھیا وچ قرآن دے ہے او دے تے عمل بھی کریا کر۔ کل 3 ہاتھ تیری تھا بندیا، کل 3 ہاتھ تیری تھا بندیا، اس سادہ نہیں کوئی وسا بندیا۔ اللہ اللہ جہنم تو پناہ منگیا کر۔ جیرا بندہ نبی پاک نے فرمایا 3 دفعہ جہنم تو پناہ منگدا اللہ انہوں ضرور معاف کر چھڑے گا، اللہ انہوں ضرور جہنم تو بری کر چھڑے گا۔ چوتھے نمبر تے عمل
جہنم تو آزادی دا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ تقوی رکھدا ہے، صغیرہ کبیرہ گناہاں تو بچن دی کوشش کردا ہے، فرمایا اللہ انہوں بھی جہنم تو بچا لے گا۔ قرآن کی آندہ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا، فرمایا ہر ایک نو جہنم دے پل تو گزر نہیں پینا وے، پل صراط تو گزر نہیں پینا ہے، فرمایا او دے وچوں اللہ نے اسی نجات انہاں نو دیاں گے۔ ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا، جڑے تقوی اختیار کرنے والے، جڑے گناہاں تو بچن والے نے، اللہ فرماندے نے انہاں نو جہنم تو بچا لواں گا۔ اور فرمایا میں لوگاں نو، نبی پاک نے فرمایا جہنم چ بہت زیادہ جاندیا ویکھے، ایک منہ دی زبان دی تیزی دی وجہ تو، دوسری شرمگاہ دی وجہ تو، زبان دا بھی گندا استعمال جائز استعمال نہیں کردا، شرمگاہ دا بھی جائز استعمال نہیں کردا۔ فرمایا جہنم دے اندر لوگاں نو جاندیا ویکھے، اور دو چیزاں دی وجہ تو لوگاں نو بہت زیادہ جنت چ جاندیا ویکھے۔ وہ کہہ رہا ہے بِتَقْوَى اللَّهِ وَحُسْنِ الْخُلُقِ، فرمایا جرا اللہ دا ڈر رکھن والا بندہ اور عورت جرا تقوی اختیار کرن والے، فرمایا میں بریاں نو جنت چے جاندیا ویکھے۔ اور دوسرے نمبر تے حسن اخلاق، اچھے کردار والے بندیاں نو بریاں جنت چے جاندیا ویکھے۔ اللہ پتہ چلیا پنجواں سبب کی ہے جہنم تو تقوی اختیار کرنا، گناہاں تو بچنا، اللہ انہوں جہنم تو بچا لے گا۔ پنجویں نمبر تے سنو، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من صلی للہ 40 یوما، جامع ترمذی دی حدیث ہے، آپ نے فرمایا جیڑا بندہ 40 دن تکبیر اولا نہ نماز پڑھدا ہے، 40 دن بڑے بڑے محدث گزرے نے، سعید بن جبیر 40 سال تکبیر اولا نہ نماز پڑھتے رہے نے، سعید بن مسیب گزرے بہت بڑے تابعی 20 سال انہاں دی ایک نماز بھی تکبیر اولا تو نہیں رہی۔ اللہ دے نبی نے 40 دن والے واسطے گارنٹی دیتی، فرمایا جڑا بندہ 40 دن تکبیر اولا نہ نماز پڑھدا ہے، الکتبت لہو براتان، اللہ انہوں دو چیزاں تو بری کر دیندا ہے، ایک جہنم تو بری کر دیندا ہے، دوسرا منافقت تو بری کر دیندا ہے۔ جہنم تو بھی بری ہے، منافقت تو بھی بری۔ وہ بندہ منافقت دی موت نہیں مرے گا، کیڑا جڑا 40 دن تکبیر اولا نہ نماز پڑھنے والا، اذان ہوندی ہے تے مسجد چ ہوندے، اللہ سعید بن زبیر آندے نے کائنات دے لوگو 40 سال ایک دن بھی ایسا نہیں آیا کہ اذان ہوندی ہوئے تے سعید بن جبیر مسجد چ نہ ہوئے۔ اللہ اس قدر نماز دیاں فکرہ اللہ منو تے انو بھی کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اور ہاؤ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ من صلی للہ 40 قبل الظہر و بعدہا، جیڑا بندہ جامع ترمذی اندر حدیث ہے ظہر دے فرضاں تو پہلا 4 سنتاں پڑھدا ہے تے ظہر دے فرضاں تو بعد بھی 4 سنتاں پڑھدا ہے۔ اگے تسی 2 والی حدیث سنی ہے، آج میں تانوں صحیح حدیث 4 والی سنانا۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ ظہر دے فرضاں تو بعد پہلا بھی 4 رکعتاں تے بعد چوں بھی 4 رکعتاں پڑھدا ہے، حرم اللہ علیہ النار، اللہ اس بندے نو جہنم تو بری کر دیندے نے۔ اللہ 7واں عمل سن لو جہنم تو آزادی دا، نبی پاک نے فرمایا جیڑا بندہ نفلی روزے رکھدا ہے، فرضی تے رکھدا ہے، نفلی روزہ ایک اللہ واسطے رکھدا ہے، اللہ 70 سال دی مسافت انہوں جہنم تو دور کر دیندا ہے۔
ایک روزہ اللہ واسطے رکھن والا اللہ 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 اگے سنو اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بیٹیاں دی کفالت کردا ہے من کلا من البناتی اللہ دے نبی فرماندے نے جیڑا بے مانی بتولیا من بناتن جنوں بیٹیاں دی وجہ تو آزمایا گیا ایک بیٹی ہوئی تے خوش ہویا دوسری بیٹی ہوئی تے خوش ہویا تیسری بیٹی ہوئی تے خوش ہویا چوتھی بیٹی ہوئی تے خوش ہویا اللہ دے نبی فرماندے نے بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو اللہ پاک دے تے جہنم دی اگ حرام کر دیندے نے لیکن افسوس دی بات ہے اج بیٹیاں ہون لوگ طلاقاں دے دیندے نے اج بیٹیاں اور سساں میرے من لگ پیندیاں نے اس عورت نو منوس سمجھیا جاندا ہے اے تے تیاں ہی جمی جاندی ہے لوگ خوشیاں تے غمیاں جی اونوں نہیں بلاندے خدا دا واسطہ جے میرے پیغمبر نے کی فرمایا ہے فرمایا من آل جاریتین جن نے 2 بیٹیاں دی کفالت کی تھی کان مائی فی الجنہ میرے نال ہی جنت چ ہوئے گا اور لوگوں 3 بیٹیاں دی کفالت کرن والا 4 بیٹیاں دی کفالت کرن والا 5 بیٹیاں دی کفالت کرن والا میرے نبی دے نال جنت چ ہوئے گا اج تو انہوں منو سمجھدا پھرنا ہے آج اپنی بیوی دا فون ہی نہیں سندا پتا چلے بیٹی ہے آندا میں گھر ہی نہیں جانا میرے گھر بیٹی ہوئی ہے اوے تو تے جناب زمانہ جاہلیت دے بدعا تو بھی ڈنگر اور انہاں تو بھی بدتر زندگی گزارن دیا ہے زمانہ جاہلیت دے لوگ بچیاں نو زندہ درگور کر دے تو الٹرا ساؤنڈ کرانا ہے کہ بیٹی ہے سانو بیٹی دی لوڑ نہیں او دی ڈی این سی کروا کے پیٹ دے اندر ہی قتل کر دینے سنو کل قیامت دا دن ہوئے گا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ جدو کل قیامت دا دن زندہ ترگور بیٹی تے باپ نو پکڑیا جائے گا بتاؤ اس کس جرم تو قتل کی تھا او تے ڈی این سی کران والے بھی ہو گے او باپ او ماں جنہی ماں دے پیٹ دے اندر ہی بیٹی دا قتل پہ کر دے رہے کل قیامت دے اللہ دے ہاں اے بھی مجرم ہون گے اے بیٹیاں دے ہاتھ ہون گے اس والدین دا گریبان ہوئے گا جنہا بیٹیاں دا قتل کر دے پھر دے رہے میری ماما بہنہ بھی آئیے اگر بیٹی ہو رہی ہے ہو جائے کعبہ دے رب دی قسم ہے آج بیٹیاں نہ تو پیار کر اللہ پاک تیرے تے جہنم دی آگ حرام کر چڑے گا بیٹیاں دے نال پیار کرن دی وجہ اور نبی پاک نے فرمایا جڑا بیٹیاں نال پیار کردا میرے نال جنت چ ہوئے گا حدیث سنو صحیح مسلم دی من علی جاریتین کان مئی فی الجنہ 2 بیٹیاں دی کفالت کرنے والا نبی پاک نے فرمایا میرے نال ہی جنت ہوئے گا سساں بھی آیاں نے او میری ماں خدا دا واسطہ جے نواں نو میرے نہ ماریا کرو تمہیں تے ایک وقت سی بیٹی سے تیرا تے کدی کسے نے گلا نہیں دبایا آج تو ساس بن گئی ہے تے ٹھواں بن گئی ہے سب بن گئی ہے نا اپنی انوہ تے ظلم نہ کریا کر اس وجہ تو کہ جناب بیٹیاں جم دیئے نا انج نہ کریا کر نبی پاک دی حدیث ترجمہ 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہووے ساتھ نصیب نبی دا برے اللہ رتبے پا گیا 2 بیٹیاں جیرا پالے گا 2 بیٹیاں جیرا پالے گا جیرا پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی کتے ماں لوگو بیٹی پیدا ہوئے رب دی رحمت ہے بیٹی جوان ہو جائے پرا دی عزت ہے اس بیٹی دی شادی کر دیو خامن دی غیرت ہے اللہ اسے بیٹی جو اولاد دے دے تے جنت دی چھائے بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندیے اپنی تھا لوگو
बन दिए जन्नत दी छां लोगो सोना रहमत जरिया ला गया। अल्लाह अल्लाह मेरे नबी दिया 4 बेटियां ने, हजरत ज़ैनब, हजरत रुकैया, हजरत उम्मे कुलसूम, हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा सलामुल्लाहि अलैहिन्ना। अल्लाह दे नबी दिया 4 बेटियां जदों आप नू बेटियां नू वेखदे आप अपनी जगह तो उठ जांदे, मुंह मत्था चुमिया कर दे। तेनू अज बेटियां चंगियां क्यों नहीं लगदियां? इमाम मोहम्मद बिन अंबल रहमहुल्लाह जिदे घर बेटी पैदा हुंदी ना ओदे घर जाके ओनू मुबारक दिया कर दे। आंदे लोगो परेशान ना होई वीरा, नबी भी बेटियां दा बाप सी, परेशान ना होई। तियां न मारियां नू मार देंदे सन, तियां न मारियां नू मार देंदे सन, जिंदा बिचारियां नू गाड़ देंदे सन। तियां दा मान वधाया, तियां दा शान वधाया मेरे मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। जेड़ा बेटियां दी कफालत करदा है अल्लाह पाक उन्होंने भी जहन्नम तो महफूज फरमा लैंदा है। आखिरी गल जरा अपने मुसलमान भाई दा दिफा करदा है। एक भाई दियां चुगलियां करन दिया, एक बंदा चुगलियां करी जाना, दूजा भरा आंदा नहीं यार वो बड़ा चंगा है, वो बड़ा अच्छा है, ओदा मेरा ताल्लुक ये हुण अपने भरा दा दफा पिया करदा है। नबी पाक ने फरमाया जेरी मां भैन चुगलियां नहीं करदी, गीबत नहीं करदी। इमाम बुखारी रहमहुल्लाह आंदे ने जिदों दी मैं हदीस पढ़ी है कि गीबत करना हराम है उस दिन तो मैं कदी किसी दी गीबत नहीं की थी। और फरमाया जेरी मां भैन किसी को बह के चुगलियां करे ना, किसे ओ इंज दिया वो इंज दिया इंज यार दोस्त वो इंज दा वो मौलवी इंज दा ते दूजा की आंदा नहीं यार मैं उन्होंने वेख्या वो इंज दा नहीं, भावें उंज दा ही होवे लेकिन ये दफा पिया करदा है यार नहीं नहीं वो इंज दा नहीं। और मैं मेरी मां बहन नहीं यार वो इंज दी नहीं, मैं उन्होंने वेख्या मैं आप परखिया और तेनू भलेखा लग्या तेनू एवें गलत फहमी हुई है, मैं उहदे कोल ले दा के वेख्या वो इंज दी नहीं, ये भरा इंज दा नहीं, पर ये दफा पिया करदा है। नबी पाक ने फरमाया ये दफा करी जांदा अल्लाह इहदे ते जहन्नम दी अग ही आराम कर देंदा है। इतना बड़ा अमल है। अल्लाह मेरे समेत सानू सब नू जहन्नम तो आज़ादी दे असबाब जो असा सुने परे ने अल्लाह अमल करन दी तौफीक अता फरमाए और अल्लाह ताला सानू जहन्नम तो महफूज फरमाए। मौलाना अब्दुल रशीद मुजाहिदाबादी रहमहुल्लाह दे बड़े प्यारे मैनू अशार याद आ रहे ने। वो फरमाया करते ने किसी और से हमने किनारा न किया, किसी और से हमने किनारा न किया, तूने भी अल्लाह हमारा दिल आज़ुर्दा हमारा ना किया। हमने तो की जहन्नम की तदबीर मगर तेरी रहमत ने गवारा ना किया है। हम कौन थे, कौन हो गए हो तुम कौन थे और क्या हो गए हो तुम, अभी जाग रहे थे अभी सो गए हो तुम, जगह जी लगाने की दुनिया नहीं है ये इबरत की जा है तमाशा नहीं है। आइए अल्लाह ताला मेरे समेत सानू सब नू जहन्नम तो बचन दी तौफीक अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।